دا قرآن پیش کرنا رب العالمین دا قرآن اعلان پہ کر دے ارشاد خدا بندی ہے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرۃ وندخلهم ظلا ظلیلا۔ رب دے قرآن دا ترجمہ بندہ فرمایا او لوگ جڑے ایمان والے نے، او لوگ جڑے ایمان والے نے، یا اللہ کلے ایمان والے نے یہ کوئی اور بھی کم کر دے نے، رب دا نہیں ایمان دے نال نال چنگے عمل بھی کر دے نے، ایمان دے نال نال نیک عمل بھی کر دے نے، ایمان دے نال نال نمازاں بھی پڑھ دے نے، ایمان دے نال نال لوکاں دے حقاں دا خیال بھی رکھ دے نے، ایمان دے نال نال یتیمہ دا خیال بھی کر دے نے، ایمان دے نال نال لوگوں تے ظلم تے زیادتی نہیں کر دے، ایمان دے نال نال ایک لوگ نے عمل چنگے کر دے نے، کتے قرآن دی تلاوتاں، کتے تہجد دی نماز، کتے اشراق دی نماز، کسے چاشت دی نماز، کتے چلدیاں پھردیاں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر، ایمان دے نال نال اوکھا ویلا آ جائے صبر کر دے نے، ایمان دے نال نال چنگے ویلے آون تے رب دا شکر ادا کر دینے، تے اوکھے ویلے آ جان پھر بھی رب دا شکر ادا کر دینے، مصیبت آ جائے پریشانی آ جائے رب دا شکر ادا کر دینے، یا اللہ جس حالت وچ بھی رکھے تیری مرضی، یا اللہ میں تیرے تے راضی ہوں، یا اللہ ایمان نال چنگے عمل بھی کر دینے، انہاں نوں دے گا کی فرمایا ان لہم جنات تجری من تحتها الانہار۔ ایمان دے نال نال چنگے عمل کرنے والا بندہ جدو دنیا تو جاندا ہے، اللہ پاک دنیا تو جدو انہوں لے کے جاندا ہے، اسرائیل انہوں پیغام دیندا ہے جان والے پریشان نہ ہوئی، تیرے تے تیرا رب راضی ہے، جندے تے رب راضی ہوندا ہے، رب ہوندی قبر نوں جنت دا باغ بنا دیندے نے، جندے تے رب راضی ہوندا ہے رب قبر اندر جنتی لباس عطا فرما دیندے نے، یار جندے تے رب راضی ہوندے رب ہندی قبر نوں تا حد نگاہ وسیع فرما دیندے نے۔